بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے. دوستو ماشاءاللہ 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 گاواں اگے تساں ویکھی ہون دیاں دوستو روز نہیں کراس گاواں لبدیاں بجیاں. اللہ پاک راؤ صاحب دے راؤ سمیع اللہ صاحب دے نصیب کرے انہاں نوں چوڑیاں پیڑیاں چگڑیاں دے تے اس تو پہلے سب تو وڈی گل ہے خیر و عافیت نال انہاں دا مال اللہ دا مال ہے جی تے خیر و عافیت نال پہنچے انہاں دے فارم تے جی تے الحمدللہ الحمدللہ الحمدللہ. جڑے دوست جڑے بھائی سبسکرائبر پرانے نے انہاں دے سنیا ہوئے دا نام راؤ سمیع اللہ دا کہ تیسری گڈی جا رہی ہے تیسری واری مال جا رہا انہاں دے فارم تے تے الحمدللہ الحمدللہ جی اللہ پاک خیر و عافیت نال پہنچائے نے جی اللہ پاک نصیب کرے نے جی باقی گلاں نے نصیب دیاں. دوستو ساڈے کو کسے دے نہیں بن دے کسے دے ساڈے کو نصیب نہیں جے بن دے باقی دو دگاں نصیباں دے جی جانور اچھے صحت مند تندرست تے میرا خیال گڈی دا کوئی مسئلہ بنیا سن نے تے پھر بند دیتے سن نے جانور تھوڑی لیٹ گڈی آئی کہ پٹے شٹے جانور کھا لین سفر بہت ہوندا ہے دوستو کہ ماشاء اللہ ماشاء اللہ دوویں گاواں گرمی دے وچ اے پوزیشن ہے کہ صحت مند تندرست نہیں تے دوستو اس گاواں اس موسم وچ گاواں دی جیب نکلی ہوندی ہے تے ہونک دیاں ہوندیاں نے تے ماشاء اللہ گاواں دوویں چرکیاں گاواں یقین منو کھرلی تو منہ نہیں چاہدیاں. اج وی دسدے نے نا کہ ایک ہوندے نا پٹھے نہیں کھانے یا ڈنگر انہاں نوں بس پانی ہار وی نہ پانی وی نہیں چاہیے کہندیاں نے سانوں پٹھے نہ جیوں کھرلی تو مطلب پٹھے نہ مک جان پٹھے کوئی لے نہ جائے ایسیاں گاواں سن دوستو. تے دوستو جڑا جانور چرکا ہوندا جی انجی صحت مند ہوندا ہے یہ میں اس گل دودھ بھی دینیاں نے جڑے جانور کھاندا پیندا جی نا وہ دودھ بھی دینا جی. تو یہ کراس گاواں جڑیاں گرمی جانا کو نہیں پرواہ اس موسم جیٹھ ہاڑ باقی گول پاک نصیب کرے نے خیر و عافیت نہ پہنچن. اج بھی بھائی ہوراں نال گپ شپ بھی ہوئی ہے ملاقات بھی ہوئی ہے. میں بھی سعودی عرب ہاں بھائی ہوری بھی سعودی عرب نے بزنس کرتے ہیں اپنی کمپنی نے بہت وڈی اتھے بھی نے تے ماشاء اللہ جی لینڈ لارڈ نے اگے بھی تمہیں دسیا سی انہوں کا یعنی کہ بیک گراؤنڈ الحمد للہ بہت نے اللہ عزت دیتی نے جی چار چار پانچ پانچ بھائی ہور گڈیاں رکھیاں نے پاکستان بھی ایتھے بھی راؤ سمیع اللہ صاحب نے تے بڑے اچھے تے شریف لوگ نے یار ماشاء اللہ اچھی پرسنالٹی نے اللہ پاک ہور عزت دے نے جی فارم بنا رہے نے چلا رہے نے شوق واسطے بھی بھائی ہوری انہوں کے پیچھے نے والد صاحب اتنے ہوں نے جی تے ماشاء اللہ اچھے لوگ نے جی اللہ پاک انہاں دی زندگی کرے صحت دے انہاں دا مال خیر و عافیت نہ پہنچے. دوستو دوستو ساڈے نمبر ڈسکرپشن وچ دتے ہوندے نے تے دوستو کوشش کریا کرو ویڈیو لائک کر دیا کرو یقین منو تین تین گھنٹے لگدے نے ویڈیو اپلوڈ کردے ہم تے باقی گلاں نصیب دیاں نے انشاءاللہ تہاڈے نال گپ شپ وی ہوندی رہے دی. اس تو بعد دوستو میں جتنا کوشش کراں ریپلے کرن دا میں کرنا سب دوستاں نوں واٹس ایپ تو ایمو تو. دوستو اصل میں جاب کرنا سعودی عرب جدہ وچ بوادی طریق مدینہ تے میں شو روم میرا تے نہیں کمپنی دا تے میں اتھے ملازمہ سمجھو کرنا الحمدللہ جی اللہ دا شکر ہے. پھر بھی اللہ پاک دا جتنا ادا کریے بہت شکر ہے ہر ٹائم ادا کرنا چاہیے دوستو تے اللہ پاک خیر کرے دوستو بہت شکریہ تہاڈا. تے اگلی ویڈیو تک دوستو میں اجازت چاہواں دا باقی حاجی صاحب تہاڈے گپ شپ لاؤن دے جی خیر خیر نال اللہ پاک انہاں دا مال لے کے جائے اپنے پیاروں دے صدقے جی. بہت شکریہ جی دوستو ویڈیو لائک کر دیا کرو کمنٹ اچھا جہا کر دیا کرو ہو سکے ویڈیو شیئر کر دیا کرو اللہ پاک بھائی ہوراں نصیب کرے تے خیر و عافیت نال انہاں تک پہنچن باقی گلاں خیر دیا نے. ٹھیک ہے دوستو خیر اللہ حافظ دعاواں یاد رکھو تے اپنا خیال رکھو انشاءاللہ حاجی صاحب تہاڈے نال تھوڑی جی گفتگو کرن دے. جی السلام علیکم جناب اسی دوویں گائیں بھیج رہے ہاں بہاول نگر بہاول نگر دی تحصیل ہے ڈونگا بونگا جناب حاجی سبقت اللہ راؤ سبقت اللہ صاحب نو انہوں دے بیٹے نے راؤ شکیل صاحب
दूसरे बेटे ने राव समी उल्ला साहब। अल्लाह पाक इस गड्डी नूं इन्हां डंगरां नूं खैर खरीयत नाल मालकां तक पहुँचाए। साडी जी दुआ है और इंशाल्लाह दुआ देंगे और असीं और दुआ दे सकने। अल्लाह पाक नसीब करन ने, अल्लाह पाक अच्छियां करे ने, इंशाल्लाह जिन्नियां बच्चियां रहन। दूसरा जनाब, असीं गड्डी वाले नूं भी कह, ड्राइवर नूं भी कह, इस वीडियो चो मालकां नूं भी कह रहे हैं कि जिस वक्त जिस बंदे वाले भी जानवर पहुँचता है, चाहे वह सूए है चाहे वह सोने वाला है, बराए मेहरबानी जिस वक्त ड्राइवर माल उतारता गड्डी तो जानवर पास कर लिया करो। इस कोई हिचकिचाहट की जरूरत नहीं। इस वास्ते तो भी बेहतरी है, साढ़े वास्ते भी बेहतरी है। बाद जी 4 घंटे 6 घंटे 10 घंटे दूसरे दिन गल करनी है जी, हज साहब यह मसला हो गया जी, हज साहब यह गल है, असं कहे ये तुम झूठ बोल रहे हो, तुम कहे पता नहीं हज साहब गलत बयानी कर रहे हैं। ना गलत बयानी करनी है, ना गलत बयानी सुननी है। बराए मेहरबानी जिस दोस्त का भी मझ जाए, गां जाए, सूई जाए, वक्ती जाए, बराए मेहरबानी जिस वक्त तुहाडे घर पहुँचे, जिस भी दोस्त दे, जिस भी भाई दे, वो अपना जानवर पास करया करो। जिस वेले तुसी अपना जानवर पास कर लोगे, असी जिम्मेवार बरी हो जाएंगे, तुसी भी जिम्मेवार बरी हो जाएंगे। अगुन नसीब तुहाडे तुहाडे नाल, साढ़े साढ़े नाल जानवर ने सारी चीज़ है। बंदे वाला हिसाब जे छले जुंदे बचे ਵਾਲੇ